اللہ نے ارشاد فرمایا اِنَّا أَعْطَيْنَاكَ الْكَوْثَرَ پروردگار نے فرمایا کملی والے اسا تینوں کوثر عطا کر دیتا عرض کیتی یا اللہ پتراں دا نعم البدل کوثر کیویں ہو گیا اللہ نے فرمایا کملی والے کافراں نے میں نہ ماریا ہے محمد دا پتر کوئی نہیں ہوتے بعد دا ذکر جاری نہیں رہے گا پروردگار نے فرمایا جے میں نہ چاہاں تے پتراں والے دا ذکر بھی نہ ٹوراؤ کہ میں چاہاں بغیر پتراں تو ذکر ٹور لواؤ عرض کیتی یا اللہ میرا ذکر کیویں جاری رہے گا پروردگار نے فرمایا کملی والے میں تیرا ایک پتر لے لیا انہوں انہیں روحانی پتر دے دیواں گا سونے جگ بھی ذکر تیرے کرے گا رب بھی ذکر تیرے کرے گا الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین الصلاة والسلام على قائد الغر المحجلين وآله الطيبين الطاهرين وأصحابه أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إنا أعطيناك الكوثر فصل لربك وانحر إن شانئك هو الأبتر قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما بلند آواز نال پڑھیے الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلى آلك واصحابك يا سيدي يا حبيب الله الصلاة والسلام عليك يا سيدي يا شفيع المذنبين وعلى آلك واصحابك يا سيدي يا رحمة للعالمين نوجوان کہہ رہے ہیں کہ منقبت ضرور سناو امام علی مقام دی جی کردائے دردانو دنیا تے کھلار دیاں جی کردائے دردانو تے کھلار دیاں شبیر تیرے غم تو غم دنیا دے بار دیاں شبیر تیرے غم تو غم دنیا دے بار دیاں شبیر دے لولو تے چھریاں سن چل دیاں شبیر دے لولو تے سن چل دیاں
زہرا دیوس دینو ہتھی جندرے مار دیاں گر زہرا دیوس دینو ہتھی جندرے مار دیاں امان حسین کیا میرے لی دعا کریو امان حسین کیا میرے لی دعا کریو نانے دی محبت دا ہر قرض اتار دیاں نانے دی محبت دا ہر قرض اتار دیاں اصغر نو دفن کر کے سید نے کیا مولا اصغر نو دفن کر کے سید نے کیا مولا سو اصغر جے ہوں منے تیرے نام تموار دیاں سو اصغر جے ہوں منے تیرے نام تموار دیاں جی کردائے دردانوں دنیا تے کھلار دیاں شبیر تیرے غم تو غم دنیا دیوار دیاں اللہ رب العزت دی حمد و ثنا تو بعد درود و سلام بارگاہ سید الانبیاء محبوب کبریا شافع روزی جزا نبی اکرم شفیع معظم تاجدار بطحا سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات صدر بزم کائنات مصدر کائنات وجہ کائنات جناب احمد مجتبہ محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وبارک وسلم دیباد واجب الاحترام معزز و محترم علماء کرام نادخانہ نشیر لسام بانیان محفل نقیب محفل معززین علاقہ مہمانان گرامی ذی احتشام حاضرین و سامین و سامیات اجداء پاکیزہ اجتماع بسلسلہ سالانہ محفل ملاد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم آدھس چک نمبر 146 ریبے کھیوا تحصیل چک جمرہ دے اندر انعقاد پذیر شکر گزارا اجدی اس محفل مبارکہ دے بانی میرے اور تہاڈے انتہائی عزت مآب محترم المقام جناب چوہدری زاہد علی بھٹی صاحب چیئرمین واپلا سب ڈویژن چک جمرہ اور انہاں دے دیگر تمام معاونین جناب عزیزم وسیم بھٹی صاحب رانا بوٹا عمران علی بدر حسین بھٹی محمد احمد بھٹی ان تمام اہل خانہ نے اس عظیم الشان محفل مبارکہ دا انعقاد فرمایا نقیب محفل نقیب ملت نقابہ پاکستان دے امیر میرے برادر مکرم جناب الحاج محمد افتخار احمد رضوی صاحب جنہوں نے اپنی نقابت دل پدیر نلمنو اور آپ احباب نو محضوظ فرمایا فاضل محتشم جناب حضرت علامہ مولانا قاری فقیر عبدالرشید صاحب
آپ بھی تشریف فرمانے، جناب تاج علی محمدی سیفی ثناخان رسول بھی تشریف فرمانے، قرب جبارتوں دیگر ائمہ مساجد خطبہ تشریف لے کے آئے، فیصلاباتوں میرے عزیز جناب ملک محمد عارف صاحب، ملک محمد وسیم، محمد نوید، جناب محمد عاصم، حق نواز صاحب، احسان صاحب، علامہ ویس آسی صاحب، تمام احباب دونوں نزدیک تو تشریف لے کے آئے۔ اللہ کریم ہر قدم تے نیکی اندر ذخیرے عطا فرمائے۔ دعا گو ہاں کہ رب تعالیٰ اپنے محبوب کریم علیہ السلام دی غار ثور تے غار حراج گزرن والی راتاں دا صدقہ اللہ ساڑی آج دی رات قبول فرما کے ساڑے سارے واسطے ذریعہ نجات بنائے۔ جس طرح کے رضوی صاحب فرما رہے سن کے بھٹی صاحب نے اپنے والوں ہر طرح دی محبتاں پیش فرما کے ہر مہمان نل اور سارے نبی پاک دے چکے اسی پرونے بن کے آئے ہیں اور بھٹی صاحب نے میزبان ہومدہ اج حق ادا کیتا ہے۔ یقینی طور تے نہ پورا سال انتظار کیتا ہوئے گا کہ حضور دے پرونے ہونے نے تے میں انہوں دی خدمت کرنی ہے۔ اللہ کریم اس انتظار اور اس محبت دا انہوں نے بہترین صلہ اور اپنی ذات اور اپنی شان دے لائق اجر عطا فرمائے۔ گاؤں بھی سج گیا، گلیاں بھی سج گئیاں کہ حضور دا میلاد ہے۔ یقین کرو غلاماں نو اپنے آقا دا میلاد انجی منانا چاہیے ہے۔ اسی حق غلامی تے ادا نہیں کر سکتے پر حضور دی بارگاہ اپنی ارمغان نیاز تے پیش کر سکنے ہیں۔ اللہ کریم دی بارگاہ قبول ہو جائے۔ اور میں نے کسے پوچھا سی آسی صاحب محفل قبول ہو گئی ہے یہ دلیل کیے تو میں آکھیا سی جے رب اگلی دی توفیق دے دے بے تو سمجھو پچھلی قبول ہو گئی ہے۔ اللہ کریم ایک محفل قبول پہلے کر دے تے منعقد بعد چوندیاں نے۔ یقین کرو تساں اپنی بیٹی بیٹے دی شادی تے جنوں کارڈ بھیجو صرف وہی آ سکدا ہے تے جنوں دعوت نہ بھیجو انہوں تسی مہمان نہیں من دے تے جے بیٹے بیٹی دی شادی تے دعوت نامے تے بندہ آندا ہے تے آج جڑی محفل میلاد کو بغیر دعوت نامے تو نہیں نہ ہو گئی۔ یقیناً عالم ازل وچ جدوں محفل مبارکہ دا پروگرام بنیا ہوے گا تو آج جڑے سی محفل وچ بیٹھے ہیں یقیناً ساڈا نام تے اسی دن ہی لکھ دیتا گیا کہ انہاں نے حضور دی محفل وچ شرکت کرنی ہے۔ الحمدللہ میں اور رضوی صاحب اور دیگر سارے پڑھنے والے اپنے وعدے کے مطابق حاضر ہو گئے۔ رات میں شیخ پورا ساتھ ہوں طیب پروڈکشن والے بھائی طاہر صاحب بھی اتھے سارا اس سیٹ اپ لے کے تشریف فرما سن تو انہاں دی وساطت نالی میں تواڈی زیارت لئی حاضر ہویا تو وہ مینوں کہہ رہے سن کہ حضرت کتنے بجے آؤ گے؟ میں کہ میں انشاءاللہ کوشش کراں گا کہ میں 10:30 بجے سٹیج تے آ جاواں۔ تو میں اپنے وعدے کے مطابق 10:30 بجے پورے موٹر وے تو اتر کے تو میں کھڑا ہو گیا تو میں انہوں نے فون کیتا کہ جی میں حاضر ہو گیا ہوں تسی بندے بھیج دو تاکہ سانو لے جاواں۔ تو میں اپنے وعدے کے مطابق حاضر ہو گیا۔ پرسوں میں رضوی صاحب برے والا وہاڑی سا کٹھے روزانہ ہی تقریباً ہر محفل وچ کٹھے ہونا ہوندا ہے کسی نہ کسی مقام تے۔ میں ہن ایتھوں پڑھ کے ایک ہور جگہ بھی جانا ہے غالباً جڑا والا روڈ فیصل آباد تو اتھے بھی جا کے جب میں تقریر کرنی ہے تو میرا دل ہے میں ہن جلدی عنوان دا آغاز کراں۔ بھٹی صاحب نے میرے کان وچ آکھیا کہ ساڈے اوتے جڑے نبی دی اہل بیت تے پنج تن پاک تے امام پاک دے جڑے احسان نے نا اج او سنا امت نو سناؤ انہاں کیسے کیسے احسان ساڑے تے کیتے۔ اس حوالے نال میں قرآن مجید فرقان حمید دی سورۃ الکوثر پڑھنے دا شرف حاصل کیتا۔ الفاظ لحاظ نال قرآن پاک دی سب تو چھوٹی سورت ہے، عظمت لحاظ نال قرآن پاک دی سب تو بڑی سورت ہے۔ اللہ رب العزت نے ارشاد فرمایا انا اعطیناک الکوثر۔ نبی کریم علیہ السلام نے اللہ کریم نے 4 بیٹیاں اور 3 بیٹے عطا فرمائے۔ حضور دیاں بیٹیاں تو جوان ہوئیاں مگر حضور دے بیٹے بچپن تو دنیا تو انتقال کر گئے۔ سرکار دے بیٹے حضرت قاسم رضی اللہ تعالیٰ عنہ دا انتقال ہویا تو کفار مکہ نے حرم کعبہ دے اندر ایک میٹنگ بلا لی۔ مکہ دے کافرہ دا ایک سردار جدا نام ہے آس بن وائل اٹھ کے کھڑا ہو گیا تے کافرہ نو کہنے لگا کہ آج تو بعد محمد نو پتھر کوئی نہ مارے، نہ انہاں دی تبلیغ دا کو رستہ روکے، نہ کوئی انہاں نو تنگ کرے۔ مشرکین مکہ نے پوچھا کہ کیا تو محمد دا کلمہ پڑھ لے؟ آس بن وائل کہنے لگا کہ میں کلمہ نہیں پڑھیا، میں اس واسطے روک رہا کہ محمد دا پتر کوئی نہیں۔ ہن سانو محمد دا رستہ روکن دی ضرورت ہی نہیں، جدو پتر نہ ہوئے گا تو او دے بعد او دا ذکر کون کرے گا؟ تو محمد دے بعد او دا ذکر کسی نے نہیں کرنا تو چونکہ پتر نہیں تو دی نسل بھی جاری نہیں ہوئے گی۔ تو
سانو رستہ ضرورت نہیں کہ رکھئے، انہاں دا آپ ہی تبلیغ دا رستہ رک جائے گا۔ اور تیسرا جملہ جڑا عاص بن وائل نے بولیا، کہنے لگا محمد معاذ اللہ ابتر ہو گئے۔ ساڑھے پنجاب چ کسے دا پتر نہ ہوئے تو لوگ کہندے نے فلاں بندہ اوتر ہے۔ پنجابی دا لفظ اوتر، عربی دا لفظ ابتر ہے۔ عاص بن وائل نے 3 جملے بولے تے نبی پاک دی سماعت تک پہنچے۔ ایک پتر دے جاون دا غم تے دوسرا شریکاں دے مینے۔ میرے نبی دا غم دگنا ہو گیا۔ سید عالم نے رو کے آسمان وال ویکھیا۔ 146 چک والیو قرب و جواب تو آن والیو محبوب روندے نہیں ویکھے جاندے۔ میں دوبارہ جملہ بولن لگا، محبوب روندے نہیں ویکھے جاندے پاویں رب ہی ہوئے۔ اللہ نے یار دی اکھ دا اتھرو ویکھیا تے اللہ نے اپنے محبوب تے اس ویلے سورۃ الکوثر نازل فرمائی۔ ان تین آیات بینات وچ اللہ نے مشرکین مکہ دے مینے دے جواب بھی دے دیتے تھے، اپنے یار نو تسلیاں بھی عطا کر دیتیاں۔ پڑھیے قرآن بھائی کریے موجود آغاز۔ میں یقین ہے تسا میرے واسطے چوکھی سبحان اللہ جوڑ کے رکھی ہوئے گی، اس ساری میں نو دے دو میں لے جاواں۔ جنہیں جنہیں ہاتھ نہیں نہ چکیا، گوڑے چھڑو نال دے بلی دا ہاتھ پڑھ کے نہ اچھی سبحان اللہ فرماؤ کہ مدینے آواز جاوے۔ گلا خراب ہو جائے، صبح لوگ پوچھا تیرے گلے نو کی ہویا تے آخری راتی نبی پاک دا ملا سی میں سبحان اللہ کہتا رہا۔ اسٹیج والے انہاں کو صحیح نہیں بولے جا رہا، تسی بول کے وکھاؤ بولا بھائی۔ اے بٹی صاحب نے اس واسطے اسٹیج اچھا جا بنایا کہ بیلی اچھی بہ کے تے اچھی سبحان اللہ فرمان۔ میں دعا کرنا علماء رضوی صاحب آمین فرمان قبول ہو جائے۔ یا اللہ جیڑا اچھا جو سبحان اللہ فرمائے اگلے روزے مسجد نبی شریف چرا کے آوے۔ ہن جیڑا اس تو اچھا بولے حاجی جارے نے اپنے امی تے ابو نال حج کر کے آوے۔ ہن جیڑا اس تو اچھا بولے تے ہاتھ چاہ کے بولے راتی سویں خواب وچ مدینے والا آوے۔ تے تیرا کی جاندا جیڑا اس تو اچھا بولے جاگ دے محفل وچ سونے دا دیدار کرا دے۔ ہن کام میں تھے رکھیا جائے۔ پھر حوالہ بولے اچھا بولو سبحان اللہ۔ اللہ نے رجا فرمایا اِنَّا أَعْطَيْنَاكَ الْكَوْثَرَ۔ پروردگار نے فرمایا کملی والے ساتھنوں کوثر عطا کر دیتا۔ عرض کی یا اللہ پتران دا نیم البدل کوثر کیویں ہو گیا۔ اللہ نے فرمایا کملی والے کافرہ نے میں نہ مارے آئے، محمد دا پتر کوئی نہیں ہو دے بعد دا ذکر جاری نہیں رہے گا۔ پروردگار نے فرمایا جے میں نہ چاہاں تے پترہ والے دا ذکر بھی نہ ٹوراؤ، جے میں چاہاں بغیر پترہ تو ذکر ٹور لواؤ۔ عرض کی یا اللہ میرا ذکر کیویں جاری رہے گا۔ پروردگار نے فرمایا کملی والے میں تیرا ایک پتر لے لیا کہ نو انہیں روحانی پتر دے دے ماں سونے جگ بھی ذکر تیرے کرے گا، رب بھی ذکر تیرے کرے گا۔ اللہ نے فرمایا سونے یہ گلی گلی تیرے میلاد نہ کرا دے مینو محمد رب کون رکھے گا۔ عرض کی تھی اللہ میرا ذکر تے جاری رہے گا، میرا پتر ہی کوئی نہیں، میری نسل کی میں جاری ہوئے گی۔ پروردگار نے ارشاد فرمایا اِنَّا أَعْطَيْنَاكَ الْكَوْثَرَ۔ فرمایا کملی والے جے میں نہ چاہاں پترہ والیاں دیا نسلہ بھی نہ ٹورن دے ماؤ، جے میں چاہاں بغیر پترہ تو نسلہ ٹور لواؤ۔ فرمایا سونے تیری اولاد میں علی دے سلب وچ رکھ دیتی ہے، پنڈ پنڈ سید ہونگے، ہر شہر جو سید ہونگے، ہر ملک جو سید ہونگے، قیامت تک سیدن وے کے زمانہ کبے گا۔ اے سید اولاد علی دی نے آل نبی دی۔ فرمایا کملی والا نسل بھی جاری رہے گی، فرمایا تیرا ذکر بھی جاری رہے گا۔ اے دا ترجمہ میاں محمد بخش نے جو فرمایا، فرماتے نے آل نبی اولاد علی دی کی صورت شکل اونا دی لکھ پاپ نہیں رہن دے کہ میل اندر دی جان دی۔ فرمایا
آل نبی اولاد علی دی اللہ فرمایا سونیا لوکاں دی نسل سی پتراں تو ٹورنے تیری نسل اسی تیری بیٹی زہرا تو ٹوراں گے میری ملت دے نوجوانوں لوگاں دی نسل پتراں تو جاری ہو دیاں محمد عربی دی نسل بیٹی زہرا تو جاری ہوئی گرامی قدر حضرات میاں صاحب فرماد نے آل نبی اولاد علی دی او جڑی علی دی اولاد ہے نا او نبی دی آل ہے رضوی صاحب ہو سکتا ہے اتنے بڑے اجتماع جو کسی بندے دے ذہن چ پڑھے لکھے دے خیال آوے کہ اسی صاحب پتر نسل ہوندے نے بیٹی نسل نہیں ہوندی یا بیٹی دی اولاد نسل نہیں ہوندی گھر چ 5 بیٹیاں بھی ہون تے لوگ پھر بھی کہتے نے دعا کرو رب پتر دے بے حالانکہ بیٹی بھی تے اپنا ہی خون ہے وہ بھی تے اپنی اولاد ہے پتر کیوں مانگ دے اس واسطے کہ نسلیں پتروں تو جاری ہوں دیا نہیں میری ملت نوجوانوں بیٹے دی اولاد نسل ہوندی ہے بیٹی دی اولاد نسل نہیں ہوندی کیونکہ بیٹی دی اولاد اپنے باپ دی نسل ہوندی ہے رسول عربی صلی اللہ علیہ وسلم دی باری آئی نا تے پتر تے دنیا تو چلے گئے فرمایا بیٹی زہرا دی اولاد دے نسل جڑی ہے کملی والے او تیری نسل ہوئے گی ہن ذہن چ خیال آوے گا کہ نسلاں تے پتراں تو جاری ہوندیاں نہیں بیٹی دے پتر نسل کیویں ہو گئے ویسے تے قرآن جو انا آتینا قول کوثر بھی میری دلیل ہے ابنا انا و ابنا اکم بھی میری دلیل ہے پر میرا دل کردہ میں تنہوں قرآن جو 2 لطف والی آیتہ سناؤں اچھا بولیا جی سبحان اللہ میں تو انہوں نسل رسول سناما لگا نسل رسول جیدہ ساڑے تے احسان ہے تے سارے احسان ہونا دے صدقے نے میں او نسل رسول سناما لگا اللہ نے قرآن مجید جدو آدم دی نسل دا ذکر فرمایا نا بابا آدم دی نسل دا اللہ نے رجا فرمایا وَمِن ذُرِّيَّتِهِ دَاوُودَ وَسُلَيْمَانَ وَأَيُّوبَ وَيُوسُفَ وَمُوسَىٰ وَهَارُونَ وَكَذَلِكَ نَجْزِي الْمُحْسِنِينَ پروردگار نے رسالت فرمایا اسا داؤد نے آدم دی نسل سے پیدا فرمایا اسا سلیمان نے آدم دی نسل سے پیدا فرمایا اسا ایوب نے آدم دی نسل سے پیدا فرمایا اسا یعقوب نے آدم دی نسل سے پیدا فرمایا اسا یوسف نے آدم دی نسل سے پیدا فرمایا اسا موسیٰ نے آدم دی نسل سے پیدا فرمایا اسا ہارون نے آدم دی نسل سے پیدا فرمایا آدم دی نسل دا ذکر کر دیا فرمایا با زکریا و یحییٰ و عیسیٰ و الیاس کل من الصالحین اللہ نے فرمایا اسا زکریا تے یحییٰ نے آدم دی نسل سے پیدا فرمایا عیسیٰ تے الیاس نے آدم دی نسل سے پیدا فرمایا عرض کی تھی اللہ سارے نبی تے آدم دی نسل نے عیسیٰ کے میں آدم دی نسل ہو گئے عیسیٰ دا تے باپ ہی کوئی نہیں حضرت عیسیٰ حضرت آدم علیہ السلام دے پترے لگ دینے آدم نانا لگ دینے سارے جگ دے بابا لگ دینے عیسیٰ دے نانا لگ دینے اللہ فرمایا ساری دنیا سارے نبی باپ علیہ آدم دی اولاد نے عیسیٰ مریم علیہ آدم دی نسل ہے نوجوانوں جگ جمرہ والے ہو کہ مریم دا پتر عیسیٰ ہو اپنے نانے آدم دی نسل ہو سکتے پھر فاطمہ دا حسین بھی اپنے نانے محمد دی نسل ہو سکتا آئی نسل رسول عیسیٰ اپنے نانے دی نسل ہے سارے نبی بھی آدم دی نسل نے پر عیسیٰ اپنی ماں مریم بنو تو یہ مریم دا پتر اپنے نانے دی نسل ہو سکتا ہے پھر زہرہ دے حسنین بھی نانے دی نسل ہو سکتے ہیں اس واسطے آکھیا میں نسل رسول دا ذکر کرا رضوی صاحب قرآن مجید ہے اللہ نے فرمایا یا بنی اسرائیل اذکروا نعمتی اللتی انعمت علیکم وانی فضلتکم علی العالمین اللہ فرما بنی اسرائیل رب دیا نعمتاں یاد کرو
اللہ فرماندا میں تہانوں سارے عالمین تے تہاڈے دور وچ فضیلت عطا کیتی یا اللہ کیوں اللہ فرماندا وجعلکم ملوکا اللہ فرماندا اس واسطے کہ میں تہاڈے چ بادشاہ بھیجے 70,000 نبی بنی اسرائیل چائے مینوں سچی دسیو او جنہ چ نبی آن او فضیلت والے نے تے جنہ چ نبیاں دا امام آوے پھر انہاں دی فضیلت نو کون بیان کرے جنہ دے جڑے نبی دے گھر آواں تے جنہ دے بیڑے نبیاں دا امام آوے اجازت ہوے تے پھر قرآن پڑھاں تھوڑا جا ہولا بولو بار آواز نہیں جانی چاہیے ہاتھ بالکل نہیں چکنا مت کدھر کو شہید نہ ہو جائے تسی آندے ہو ساڈا پڑھن والے دا ٹیل ویکھیں ماسا جا کھنگورا ماری تے کہندے گیا ہی اسی آکھے نا سبحان اللہ بولو تے دل چی کر لیندے یقین کرو میں فیصل آباد جدو بھی آیا یا اس علاقے سے جدو آیا میں کدے مایوس نہیں گیا الحمدللہ مبتا والے ہو پیار والے ہو خلوص والے ہو رات کون جاگدا اتنی دیر تک مگر تسی مقدرہ والے بھی ہو کہ اللہ کریم نے توفیق عطا فرمائی ہے میرا دل کردا جتنی محبتاں نال ہوئے ہو میں انہیاں ہی محبتاں دے پیغام تانوں پیش کر کے جاواں سنیے قرآن اللہ انہاں دی قرآن چ کیویں فضیلت بیان کردا ہے پڑھیے بھائی اللہ نے رجا فرمایا ان لآیت ملکہ ان یاتیکم التابوت فیہ سکینۃ من ربکم وبقیۃ مما ترک آل موسیٰ فآل ہارون تحملہ الملائکہ اللہ نے رجا فرمایا بنی اسرائیل دے کل صندوق ہے او دے وچ موسیٰ تے ہارون دیاں جُتیاں تے اماماں اللہ نے فرمایا بنی اسرائیل والے صندوق دے صدقے نہ دعاواں کردے نے اللہ انہاں دیاں دعاواں قبول کردا ہے پروردگار نے فرمایا تحمل الملائکہ اللہ فرمایا فرشتیاں نو کدیاں تے چک کے پھر دے نے نوجوانوں جی دے وچ موسیٰ دیاں جُتیاں ہون انہوں فرشتے موڑیاں تے چک کے پھر دے نے میں تے گل انہاں دی پیا کرنا جنہاں نو محمد موڑیاں تے چک کے پھر دے جنہاں نو کملی والے چک کے پھر دینے میں اونا دی گل اچھا او جی دے وچ موسیٰ دیاں جُتیاں ہون او دے صدقے دعاواں قبول ہوندیاں نے تے جڑا محمد دے موڑیاں تے کھیڑے او دے صدقے دعاواں نہیں قبول ہوندیاں